اے خطا کر میں اللہ دی عدالت چاہ کے اے اپنی گنہگار زبان دے وچوں اے کہے گا کہ اللہ جی میں تیرا گنہگار بندہ، تینوں پتہ ہے دنے بھی تیری نافرمانی کی تھی، رات بھی تیری نافرمانی کی تھی۔ ان اپنے رب دے سامنے التجا کرتا ہے، آندا کیے آندا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ سونیا تینوں پتا ہے میں تیری اس روئے زمین دے اللہ تیری نافرمانی کر بیٹھا وا، تیریاں حداں نو کراس کر دیتا ہے اللہ، دنے بھی تیری نافرمانی، رات بھی تیری نافرمانی ہے اللہ جی مینوں معاف کر دے، میں اپنی جان دے اپنے آپ دے ظلم کیتا ہے، زیادتیاں کیتیاں نے نا اللہ جی مینوں معافیاں دے دے، اللہ مینوں معاف کر دے۔ رب العالمین فرماندا ہے اے جدو گنہگار بندہ خطا کار بندہ کہندا ہے اللہ جی اگر تو مینوں معاف نہ کیتا، اللہ سونیا اگر تو میرے تے درگزر نہ کیتا، قیامت دا دن ہوئے گا اللہ جی میں تے گھاٹا پان والیاں دے وچوں خسارہ پان والیاں دے وچوں ہو جاواں گا۔ آؤ لوگو ذرا غور تے کرو نا، رب العالمین نے فرمایا اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم جی اپنے نا گنہگار امتیاں نو کہہ دے وہ نا جدوں صدقے دل دے نال میں رب دے کولوں اپنے نا گناہاں دی سچی توبہ تے معافی منگ لین گے تے پھر میں اللہ انہاں نوں ایک انعام عطا کراں گا۔ اللہ اے گنہگار نے، اللہ اے خطا کار نے، اللہ فرماندا ہے میرے محبوب جی انہاں نے غلطیاں کیتیاں، انہاں نے گناہ کیتے، انہاں نے میری زمین تے رہ کے میری نافرمانی کیتی ہے، پر میں اللہ نوں اے بڑا ہی پیارا لگا، بڑا محبوب لگا۔ اللہ جی کنا کو پیارا، اللہ فرماندا ہے اپنے گناہاں دا اعتراف کردا ہے، اپنے گناہاں نو سامنے رکھدا ہے، آندا اللہ میں آوی گناہ کیتا ہے، اللہ میں آوی غلطی کیتی ہے، اللہ سونیا تیری نافرمانی کیتی ہے، اللہ جی مینوں معاف کر دے۔ اے جدوں گنہگار بندہ سچی توبہ کر کے اللہ دی عدالت جا کے اپنے گناہاں دا اعتراف کردا ہے، اپنے گناہاں دی معافی منگدا ہے، اللہ فرماندا ہے او میرے محبوب پیغمبر خوشخبری دے دے وہ میں اللہ اس گنہگار دے اس خطا کار دے 40 سالاں دے 50 سالاں دے 60 سالاں دے 100 سال دے گناہاں نو معاف بھی کر دینا، انہاں دے گناہاں نو میں اللہ نیکیاں اندر تبدیل کر دینا۔ جدو سچی توبہ سچی معافی اپنے رب دے کولوں منگے گا، او بڑا ہوئے او چھوٹا ہوئے او مرد ہوئے او عورت ہوئے، اگر اللہ دی اس روئے زمین تے اللہ دی نافرمانی کیتی ہے، اللہ دیاں حداں نو کراس کیتا ہے تے پھر اپنے رب دی عدالت جا کے موت آمن تو پہلے او میرے بھائی ذرا غور کر لے، فکر کر لے، آج جدو تیری آنکھاں دے دروازے بند ہو گئے، تیری زبان بند ہو گئی، تیرے ہاتھ پیر کام نہیں کرن گے تے پھر اس دنیا تو جائے تے لوگ تیریاں تعریفاں کرن، لوگ تیرے چرچے کرن، اے نہ ہوئے دنیا تے ایک ہو جی زندگی گزار کے جائیں لوگ کہن اللہ تیرا شکر ہے ساڈی جان چھڑوائی ہو، اللہ تے بڑا ظالم بندہ سی، اللہ اے بڑا بے ایمان بندہ سی، اللہ اے بڑا نافرمان بندہ سی، کتے اے نہ ہوئے ایک ہو جی کفیت نہیں ہونی چاہی دی، جدو تو دنیا تو جائے تے لوگ تیریاں تعریفاں کر کے یاد کرن،
لوگ تیریاں تعریفاں کرن تے صاحب دل نے بڑی پیاری گل کیتی ہے فرماندے نے او اکھاں جدوں میٹیاں زمانہ تینوں روے گا او اکھاں جدوں میٹیاں زمانہ تینوں روے گا اپنا دے اپنا بیگانہ تینوں روے گا او ایک دن ساواں والی ڈور ٹوٹ جاوے گی او ایک دن ساواں والی ڈور ٹوٹ جاوے گی پھر تیری زندگی دی گل مک جاوے گی او اپنا تے اپنا بیگانہ تینوں روے گا او اکھاں جدوں میٹیاں زمانہ تینوں روے گا او اج سارے سجن تے او اج سارے سجن تے آ بیلی چھڈی جانا وا او اج سارے سجن تے آ بیلی چھڈی جانا وا جندے وچ رہندا سا حویلی چھڈی جانا وا او اپنا دے اپنا بیگانہ تینوں روے گا او اکھاں جدوں میٹیاں زمانہ تینوں روے گا آؤ لوگو ذرا غور کر لو فکر کر لو زندگی دا کوئی پتہ نہیں کوئی بھروسہ نہیں زندگی دا کیڑے موڑ دے زندگی دے تیرے تے میرے ساہ ختم ہو جان اللہ اکبر اللہ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی زبان جو اس بات دا اعلان فرمایا ہے سب تو اعلیٰ تے افضل انسان ہوئے کہ جیڑا اپنی زندگی دے گناہاں نو اپنے سامنے رکھ کے اللہ دی عدالت وچ پیش ہو جاندا ہے آندا اللہ جی لک کے بھی گناہ کیتا چھپ کے بھی گناہ کیتا اللہ میں آوی زیادتی کیتی آوی میں اللہ ظلم کیتا ہے اللہ جی مینوں معاف کر دے اللہ تو مینوں معاف کر دے اللہ پاک فرماندا ہے ان اللہ یغفر الذنوب جميعا ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم اللہ فرماتا ہے پھر مینوں بندہ اتنا پیارا لگدا ہے اتنا محبوب لگدا ہے اللہ پاک فرماندا ہے میں ایندے گناہ معاف کر کے تے ایندے گناہاں نوں نیکیاں اندر تبدیل کر دینا کتنا پیارا انسان ہے کتنا بہترین انسان ہے او گنہگار جن نے 50 سال 40 سال 20 سال اللہ دی روئے زمین تے اللہ دی نافرمانی کیتی ہے اللہ دیا حداں نو توڑیا اللہ دیا حداں نو کراس کیتا تے پھر اپنے رب دی عدالت جا کے اپنے رب دے کولو اپنے غلاماں دی سچی توبہ تے معافی منگدا ہے رب کائنات نے اعلان فرما دیتا او میرے بندے تو مینوں اتنا پیارا اتنا محبوب لگنا ہے میں رب کائنات نے تیرے گناہاں نو معاف کر کے تے نیکیاں دے اندر تبدیل کر دیتا ہے اللہ اکبر اللہ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر تشریف فرما نے کیڑی مسجد نبوی ہے جس دے متعلق نبی پاک نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے ساتھیوں میرے صحابہ میرے حجرے تو لے کے میرے منبر تک اے جنی جگہ ہے جنت دے ٹکڑیاں دے وچوں ایک ٹکڑا ہے دعا فرماؤ اللہ مینوں دے تانوں اللہ مسجد نبوی دیاں زیارتاں نصیب فرمائے اللہ بیت اللہ دے طواف نصیب فرمائے مسجد نبی دیاں اللہ زیارتاں نصیب فرمائے تے بابا جی سمسام نے موتی پرو دیتے نے بابا جی فرماندے نے اور جدوں کندا دسن مدینے دیاں اور جدوں کندا دسن مدینے دیاں تیماں ساریاں ٹھر جان سینے دیاں دلوں حسد تے بغض کینے دیاں
वावा रगड़ मजाइयां होंदियां ने हर पापी दिल दियां तो के ओदियां खूब सफाइयां होंदियां ने जदों रोज़ाए अतहर नजर पवे जदों रोज़ाए अतहर नजर पवे दिल बेसबरे नू सबर पवे आबे नू रखियां नू नजर पवे यकदम रुशनाइयां होंदियां ने हर पापी दिल दियां तो के ओदियां खूब सफाइयां होंदियां ने जग्गा दे पीर रब दे हबीब तशरीफ फरमा ने एक बीबी आ गई औरत आ गई है आके आंदी सोने नबिया मैं गुनाह कर बैठियां गलती कर बैठियां महबूब जी मैनू हद ला देवो मेरे ते हद कैम कर देवो जग्गा दे पीर फरमांदे ने नी बीबी गलती तू कीती है सोनिया गलती मैं कीती है आप फरमांदे ने नी बीबी आ जड़ा तेरे पेट अंदर बच्चा है एदा जुर्म की एदा कसूर की है जा तू चली जा ए जदों बच्चा पैदा होवेगा ते फिर मेरी खिदमत दे विच आ जावी ए बीबी रोंदी रोंदी वापस मुड़ गई अपने घर चली गई है ते बड़ा रो रही है आंदी अल्लाह जी किते मैनू इस हालत च मौत ना आ जावे अल्लाह जी मैनू मुआफियां दे दे मैनू मुआफ कर दे ते की पढ़दी है आंदी है रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तगफिर लना व तरहमना लना कूनन्ना मिनल खासिरीन ए बीबी औरत रोई जांदी है आंदी अल्लाह जी मैनू मुआफ कर दे अल्लाह मैनू मुआफियां दे दे अल्लाह मैनू किते मौत ना आ जावे ए बीबी नू बड़ी फिक्र लगी है किते मैनू इस हालत च मौत ना आ जावे अल्लाहु अकबर अल्लाह इस बीबी दे हां बच्चा पैदा होया इन्हें अपने बच्चे नू अपनी गोद अंदर उठाया ते नबी पाक दी खिदमत विच तशरीफ ले आई आंदी महबूब जी आप देख लो वो बच्चा पैदा हो गया है हुण मेरे ते हद कैम कर देवो ते जग्गां दे पीर फरमांदे ने नी बीबी गल सुन ले अगर तेनू हद ला दिती जावे तेनू पत्थर मार मार के रजम कर दिता जावे इस बच्चे दियां परवरिशां कौन करेगा इस बच्चे नू खान पीन दे तरीके कौन दसेगा नी बीबी चली जाना चली जाए ए जदों बच्चा रोटी खान दे काबल होएगा ते फिर मेरी खिदमत दे विच आ जावी ए बीबी फिर रोंदी रोंदी चली जाती है दिन भी गुजरते जा रहे ने रातां भी गुजरदियां जा रही ने ते बीबी नू बड़ी फिक्र लगी है किते मैनू मौत ना आ जावे अज ना तेनू फिक्र है ना मैनू फिक्र है असी इस दुनिया ते रह के अपनियां मनमानियां करते फिरने असी अल्लाह दी इस रोए जमीन ते अल्लाह दियां बगावतां करते फिरने अल्लाह दियां नाफरमानियां करते फिरने ते साडी कफियत की है असी आने आ जग मिठा ते अगला किन्ने डिठा मर जाना मिट्टी हो जाना सानू केड़ा पुछन वाला है और मेरे दोस्त बुजुर्गो मेरियो माओ बहनों ए बीबी ते फिक्र लगी है अल्लाहु अकबर अल्लाह दिन भी रो रही है ते रात भी रो रही है ते अपने रब दे कोलों इल्तजामा कर दिए दुआवां भी कर दी अल्लाह मुआफ कर दे अल्लाह मुआफ कर दे एक दिन इस बीबी ने इस औरत ने अपने इस छोटे जे बच्चे नू रोटी दा टुकड़ा फड़ाया ते रोटी दा टुकड़ा जिहड़ा है ये बच्चा अपने मुंह वल लेके जा रहा है बीबी ने उठाया बच्चे नू नबी पाक दी खिदमत च पहुंच गई आंदी अल्लाह दे नबी जी आ वेख लवो बच्चा रोटी खान दे काबिल हो गया बच्चा रोटी खा रहा है आमिना दे लाल ते पूरी कायनात दे सरदार जनाब मुहम्मद जग्गा दे पीर फरमाते ने मेरे साथियों गल सुनो इस बीबी नू लै जाओ जंगल बियाबान अंदर एक टोया कड़ के गड़ा खोद के इस बीबी नू खड़ा करके पत्थर मार मार के संसार कर देवो स्यापा ने नबी पाक दा हुक्म मन्निया बीबी नू लै गए ते जंगल बियाबान आमिना दे लाल दे साथियां ने एक गड़ा खोदिया टोया कढ़िया इस बीबी नू खड़ा कर दिता ते कोई स्याबी सजियों पत्थर मारदा है
کوئی کھبیوں پتھر ماردا ہے۔ انہاں صحابہ دے اندر نبی پاک دا دیوانہ، نبی پاک دا پروانہ حضرت خالد بن ولید قید رضی اللہ تعالی عنہ اے بھی موجود نے۔ انہاں ایک پتھر پکڑیا، بی بی نو ماریا، بی بی دے جسم دے وچوں خون دا فوارا چلیا تے حضرت خالد بن ولید دے کپڑیاں تے خون دے چھٹے پے گئے تے حضرت خالد بن ولید فرماندے نے پلیت طور تے جاندی ویرا خالد بن ولید دے کپڑے پلیت کر کے جا رہی ہیں۔ رب کائنات نو حضرت خالد بن ولید دے اے الفاظ زبان دے وچوں نکلے پسند نہ آئے۔ اللہ نے فرمایا اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم جی، تواڈے یار تواڈے وفادار حضرت خالد بن ولید نے اس بی بی دے متعلق، اس عورت دے متعلق یہ الفاظ اپنی زبان چو جاری کیتے نے، پر میں رب کائنات نو اس بی بی دی توبہ معافی اینی پسند آئی ہے۔ سونیا تسی مدینے دے سارے گنہگاراں تے اس کلی بی بی دی توبہ نو تقسیم کر دے وہ، میں رب کائنات مدینے دے سارے گنہگاراں بھی معاف کر دے ماں۔ اللہ اکبر اللہ۔ او میرے بھائیو، زندگی دا کوئی پتہ نہیں، ساڈی موت ایمان دی حالت ہونی چاہیے جب اسی اس دنیا تو جائیے مسلمان ہو کے مریے تاکہ اللہ دے فرشتے سانو اے مبارکہ پیش کرن، اے دنیا تو آنے والے تیرا رب تیرے تے راضی ہے، تو اپنے رب تے راضی ہو جا۔ اللہ دا قرآن اس بات دی دلیل دے رہی ہے، جس قرآن رب کائنات نے اپنے محبوب نبی تے نازل فرمایا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اے مطمئن جان، تیرا اللہ تیرے تے راضی ہے، تو اپنے رب تے راضی ہو جا۔ اللہ تیرا تیرے تے راضی ہے، تو اپنی اللہ تے راضی ہو جا تے سلامتی دے نال اللہ دی جنت وچ داخل ہو جا۔ کتنا مقام، کتنی عظمت ہے۔ اور میرے بھائیوں، اسی اس دنیا تے رہ کے اپنی منمانیاں کرنے ہاں، اپنی مرضیاں کرنے ہاں، اسی کہنے ہاں کوئی ڈر نہیں، یہ جوان ہاں بڈھا ہونا ہے بال سفید ہون کے کوئی ڈر نہیں، رب کو معافی مانگ لاں گے۔ نہ میرے بھائی، نہ زندگی دا کوئی پتہ نہیں، کوئی بھروسہ نہیں، کیڑے موڑ تے زندگی دے ساہ مک جان۔ اج میں تے تو اپنے رب نال صلح کر لئیے، پتہ نہیں اے آخری جمعہ ہے، شاید گھر پہنچنا ہے کہ نہیں پہنچنا۔ اس واسطے میرے بھائیو، اے دنیا دے معاملات سانو دنیا دے نبیڑ لینے چاہیے نے، اپنے رب دے کولو اپنے گناہاں دی جڑیاں رب دیاں نافرمانیاں اللہ دی سروے زمین تے کر بیٹھیاں، اج رب کولو معافیاں منگ لگے۔ ہن ویلا ہے، اللہ نے موقع دے دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ تے اللہ دے پاک پیغمبر دے اللہ پاک نے قرآن پاک نو نازل فرمایا۔ اللہ پاک دا قرآن اس بات دا اعلان فرما رہا ہے، فرمایا وَلِمَنْ خَافَ مُقَامَ رَبِّهِ جَنَّتَانِ۔ اور جڑا بندہ اللہ دے کولوں ڈر گیا، اللہ دے ڈر تے خوف دی وجہ تو انہیں اپنیاں اینا اکھاں نو گلیاں کر لیا، اینا بلیاں نو ٹلیاں کر لیا تے آکھے اللہ جی میں آوی گناہ کیتا ہے، اللہ میں آوی غلطی کیتی ہے، اللہ سونیا میں آقا بھی تیری نافرمانی کیتی ہے۔ اللہ فرماندا ہے ان دے اکھاں دے وچوں مچھر دے پر دے برابر دو قطرے پانی دے نکل آئے میرے خوف دے ڈر دی وجہ دو۔ اللہ پاک فرماندا ہے میں اللہ اپنے اس بندے نو دو جنتاں دا مالک بنا دینا وا۔ دو جنتاں دا مالک میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن ہے۔ فرمایا وَلِمَنْ خَافَ مُقَامَ رَبِّهِ جَنَّتَانِ۔ اللہ پاک فرماندا ہے ایسی جنت ہوئے گی، ایسی جنت ہوئے گی، اے جنتی نواب جیڑا ہے اللہ دی جنت اندر جیڑی بھی خواہش کرے گا اللہ دی ہر خواہش نو پوریا کر دے گا۔
دعا کرو اللہ سانو بھی دو جنتاں دا مالک بنا دے. بڑی پیاری جنت، ایک اٹ سونے دی تے ایک اٹ چاندی دی، کستوری دا گارا. اللہ اکبر. اللہ فرماندے نے وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوے بھی وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے. تے پہلا پھنی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، ہمیشہ رہن والی دوستو جوانی ہوے گی. اور زیکے مچھی دے لذیذ تے قرارے ہون گے، بھی وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے. فرمایا والی من خاف مقام رب ہی جنتان، اللہ انہاں نو دو جنتاں عطا کر دے گا. جیڑا دل اللہ دے کولوں ڈر گیا، جیڑی اکھ اللہ دے کولوں ڈر گئی تے اپنے رب دے حضور اے دعا کر دیتی، اللہ جی میں اس دنیا تے رہ کے تیریاں نافرمانیاں تے تیریاں حداں نو توڑیا، اللہ جے تو معاف کر دیویں تینوں کون پوچھن والا ہے. اللہ پاک فرماندا ہے ایسے نوجوان ایسے بزرگ نو، ایسی ماں تے بہن جڑی میری ماں بہن اللہ دی سروئے زمین تے رہ کے نہ اللہ دی سروئے زمین تے زندگی بسر کر دیا ہویا کوئی بھول چوک ہوگی نافرمانی ہو گئی. اللہ پاک فرماندا ہے او مرد دے چاہے عورت دے، او بزرگ دے چاہے نوجوان، میں رب دے کولو ڈر گیا تے میرے ڈر دی وجہ تو اینا اکھاں نو گلیاں کر کے بلیاں ٹلیاں کر کے آکھیا اللہ مینوں معاف کر دے، مینوں معاف کر دے. اللہ فرماندا ہے میرے خوف تے ڈر دی وجہ تو اکھاں گلیاں ہو گئیاں تے میں رب نے اے دے 50-60 سال دے گناہاں نو معاف کر دیتا. اللہ تے بہانے تلاش کردا ہے. جدوں انسان غلطی کردا نا، گناہ کردا اللہ دی زمین تے، اللہ فرشتیاں نو حکم فرماندا ہے فرشتیو غلطی لکھیا جے نا، نوٹ نہ کریا جے، شاید اے میری عدالت چاہ جائے تے میں رب نو معاف کر دے ماں. تے انسان نیکی دا ارادہ کردا ہے. نیکی دا کی کردا ہے؟ نیکی دا ارادہ. میں آ نیکی کرنی کیڑی؟ میں مسجد وچ پکھا لوانا ہے یا میں مسجد اندر کلین پوانا ہے. دل دے اندر یہ خاص تمنا پیدا ہوئی، اللہ فرشتیاں نو حکم فرماتا ہے میرے فرشتیو اس میرے بندے دے اس عمل تے نیکی نو لکھ دیو. کتنے مقدرہ والا انسان ہے اور کتنے نصیبیاں والا انسان ہے کہ جس انسان نو اللہ نے او دی زندگی دے اندر موقع عطا کر دیتا، انہیں اپنے رب نال صلح کر لئی تے اللہ پاک نے انہوں دو جنتاں دا مالک بنا دیتا. اللہ اکبر. اللہ پیارے پیغمبر علیہ السلام نا مسجد نبوی اندر تشریف، ایک نوجوان آ گیا. نوجوان آ کے کہندا ہے اللہ دے رسول میں نہ گناہ کر بیٹھا، غلطی کر بیٹھا، سونیا مینوں پاک کر دیو. ادھروں نماز دا وقت ہو گیا، ادھر جماعت دا ویلا ہو گیا. پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نماز پڑھان لگ پے نے. اس نوجوان نے وضو کیتا ہے تے نماز نبی پاک دے پیچھے ادا کر لئی تے نماز تو فارغ ہویا تے آند اللہ دے نبی جی نماز تو پہلا میں ایک درخواست تواڈے سامنے رکھی سی. تے پیارے پیغمبر فرماندے نے اے میرے ساتھی کیا تمہیں محمد پیچھے نماز نہیں پڑھی؟ آندا سونیا نماز سے پڑھیے. آپ فرماندے نے نماز دی برکت دی وجہ تو اللہ نے تیرے صغیرہ گناہاں نو معاف کر دیتا ہے. ہن نماز پڑھن دی وجہ تو اللہ پاک اپنے انہاں بندیاں دے صغیرہ گناہ معاف کر دیندا ہے تے کبیرہ گناہ سچی توبہ تو بغیر اللہ نے معاف کرنے نہیں کرنے. لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمت بڑی وسیع ہے. انسان بھلن آ رہے لیکن رب کائنات نے فرمایا تو میرے در تے آ تے صحیح.
اور کدے پچھلی رات اٹھ کے میرے نال گلاں کر، میں رب تیرے نال گلاں کراں، تو میرے نال گلاں کرے، میں اللہ پاک تیری ہر گل دا جواب دیواں۔ او آجا منگ لے جو تو چاہنا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، کیوں در غیران دے جانا ہے، پڑھ لا الہ الا اللہ، تے میرے ملنے نو لگدا کرایا نہیں، میں کو دور محل بنایا نہیں، بوے چوکی دار بٹھایا نہیں، پڑھ لا الہ الا اللہ، مارا آپ میں صد شوالی نو، دیما دان نہ موڑا خالی نو، تو کیوں چھڈیا میرے در آلی نو، پڑھ لا الہ الا اللہ۔ اللہ دی ذات اے اللہ دا تو خالی ہاتھیاں میں، اور تو خالی ہاتھیاں میں تیری چولی بھر دیواں، تینو مال اولاد تے سر دیواں۔ اللہ دی ذات اے آ، اے تو خالی ہاتھیاں میں چولی بھر دیواں، تینو مال اولاد تے سر دیواں، تیری ہر مشکل حل کر دیواں، پڑھ لا الہ الا اللہ۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے، او میرے ساتھی کیا تم میں محمد بچے نماز نہیں پڑھی؟ سونیا نماز سے پڑھیے۔ آپ فرماندے نے نماز دی برکت دی وجہ تو اللہ نے تیرے صغیرہ گناہ معاف کر دیتے نے۔ نماز دا ٹائم ہو جائے نا تو ساڈے کام نہیں ختم ہوندے۔ رمضان دے مہینے وچ مسجداں بھریاں، ہاں جی، تے جو رمضان گیا تے نمازاں دی چھٹی۔ دعا کرو اللہ سانو پکے نمازی بنائے، اللہ سانو مسجد دے 5 ٹائم تے مہمان بنائے۔ میرے بھائیو، جس بندے نے نماز ادا کی تھی، اللہ نے نماز فرض کی ہے، جس بندے نے نماز با جماعت ادا کی تھی، نماز پڑھی، ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، اللہ نماز دی وجہ تو بے حیائی تے برے کماں تو اللہ نو روک دیندا ہے۔ نماز بے حیائی تے برے کماں تو روک دی ہے، تے جدو بندے نماز پڑھی نا، اللہ دی عدالت وچ آیا ہی نا، اے دا دل کیویں صاف ہوئے گا، اے دا دل کیویں پاک ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ تو میرے بھائیو، آج سیدنا حضرت موسیٰ علیہ السلام دا دور ہے، سیدنا حضرت موسیٰ علیہ السلام دے دور اندر نا بارش دا آنا بند ہو گیا، بارش نہیں ہو رہی، تے موسیٰ نبی دی قوم اکٹھے ہو کے سارے پیارے نبی موسیٰ دے کول آ گئے، آ کے آندے نے اللہ دے نبی جی، تسی اللہ دے نبی ہو، اللہ دے پیغمبر ہو، اللہ دے کولو دعا کرو، اللہ رحمت دی بارش نازل فرما دے وے۔ تے حضرت موسیٰ علیہ السلام نے اپنی قوم والیاں نو لیا تے دعا کرن لگے نے بارش واسطے۔ دعا کرن والا کون ہے؟ نبی ہے نا، اللہ اکبر۔ تے نبی کیڑا ہے؟ او حضرت موسیٰ علیہ السلام اللہ دے نال کوہ دور پہاڑ دے ہم کلام ہوندے نے نا، تے موسیٰ نبی اپنی قوم نو لے کے بارش دی دعا کرن واسطے گئے نے۔ انج ہاتھ جھکے نبی موسیٰ نے، آندے نے اللہ جی رحمت دی بارش برسا دے، میری قوم نو بارش دی لوڑ ہے، اللہ جی اس تیری مخلوق نو بارش دی بڑی لوڑ ہے۔ اللہ پاک نے اعلان فرمایا، اے میرے موسیٰ نبی، میں اللہ نے رحمت دی بارش نہیں پانی۔ اللہ جی کیوں نہیں پانی؟ اللہ فرماندا ہے، اے میرے موسیٰ نبی، تیری اس قوم دے لوگاں دے اندر ایک ایسا گنہگار، ایسا خطا کار بندہ ہے جن دی وجہ تو میں رب نے رحمت روکی ہوئی ہے نا، جنی دیر تک او بندہ گنہگار اس مجمع جو کھڑا ہو کے باہر نہیں جائے گا، میں رب نے رحمت دی بارش کو نہیں پانی۔ اعلان کر دیو۔ نبی موسیٰ نے اعلان کیتا، اے میری قوم دے لوگو، تواڈے وچوں کیڑا گنہگار بندہ جدی وجہ تو اللہ نے اپنی رحمت دی روک لئی ہے؟ ساڈے اس معاشرے اندر نا کوئی کہہ دے نا مولوی صاحب دعا کریا جے ذرا، اے معاملہ دعا کرنا، تے مولوی صاحب دعا کراون
تے دعا قبول نہ ہوئے اسی بڑیاں گلاں کرنے ہاں ساڈے مولوی صاحب دی دعا جے اثر ہی نہیں ساڈے مولوی دی زبان جے اثر ہی نہیں دا اور میرے بھائیو اے نبی دعا پیا کردا ہے نبی دعا ایک گنہگار ہے اللہ نے اعلان کر دیتا سونیا میں رحمت نہیں ہوں برسانی جنی دیر تک تیری اس قوم دے لوگاں وچوں اس مجمع دے وچوں گنہگار باہر نہیں جائے گا موسیٰ نبی نے اعلان کیتا میری قوم دے لوگوں تواڈے وچوں کیڑا باغی بندہ اللہ دا نافرمان اللہ دی حداں نو توڑن والا اس مجمع اندر بیٹھا ہے جدی وجہ تو اللہ دی رحمت رکیے جلدی جلدی اس مجمع جو کھڑا ہو کے باہر چلا جائے او دی وجہ تو اللہ رحمت دا می نہیں پا رہا موسیٰ نبی نے اعلان کر دیتا تے ہر بندے نو فکر لگ گئی کوئی آندا شاید میں گنہگار نہ ہواں کوئی آندا شاید میں گنہگار نہ ہواں کیونکہ سانو ساریاں نو ہی اپنا اپنا پتہ ہے اسی کنے نمازیاں اسی کنے کو اللہ دے مقرب ہاں اسی کنے کو اللہ دے قریب ہاں ہر بندے نو اپنا اپنا پتہ ہے لیکن جدو موسیٰ نبی نے اعلان کیتا او بھی نوجوان اسے مجمع میں بیٹھا ہے جن نے دن بھی اللہ دی نافرمانی کی تھی رات بھی اللہ دی نافرمانی کی تھی اسے مجمع میں بیٹھا اپنے رب نال کال ملا لیندا ہے آندا اللہ جی تینوں پتہ ہے میں گنہگار ہاں اللہ سونے تینوں پتہ ہے میں آبی گناہ کیتا اللہ تو میری وجہ تو رحمت روکی ہے اللہ جی میں نو معاف کر دے اللہ سونے اگر میں اس مجمع دے وچوں کھڑا ہو کے جدو باہر جاواں گا اے موسیٰ نبی دی قوم میری قوم دے سارے لوگ میں نو تانے بھی دین گے میں نے بھی مارن گے اور تو گنہگار تو پاپی بندہ تیری وجہ تو اللہ دی رحمت رکی ہوئی سی نا اللہ جی میں نو معاف کر دے نالے روندا ہے تے نالے آندا ہے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اللہ میں اپنی جان تے اپنے آپ تے ظلم کیتا ہے زیادتی کیتی ہے اللہ تو غفور الرحیم ہے اللہ تو معاف کر دے اگر تو معاف نہ کیتا اللہ میں کاٹا تے خسارہ پان والیاں دے وچ ہو جاواں گا اینے رب نال کال ملائی اللہ پاک نو اے دیے زبان دے وچوں نکلے الفاظ اللہ نو اینے پیارے لگے اینے محبوب لگے اللہ پاک نے اے دی زندگی تے گناہاں نو معاف کر دیتا تے رحمت دا میہ پانا شروع کر دیتا موسیٰ علیہ السلام حیران ہو گئے آج اللہ مجمع دے وچوں میری قوم تے لوگاں دے وچوں بندہ تے گنہگار نکل کے باہر نہیں گیا اللہ رحمت دا میہ پہلے پا دیتا ہی اللہ اعلان کردا ہے اے میرے موسیٰ میں رب کائنات میں اللہ وحدہ لا شریک دی ذات او ذات لا تقنطوا من رحمت اللہ میری رحمت نہ امید نہ وہ میری رحمت بڑی وسیع ہے موسیٰ علیہ السلام اللہ فرماتے نے اس بندے نے اس گنہگار نے جدی وجہ تو میں اللہ نے رحمت دا میہ روکیا اللہ رب العزت دی ذات نے فرمایا کہ سونیا میں رب نو اینا پیارا لگا اینا محبوب لگا ہے انہیں مینوں منا لیا ہے میں رب من گیا میں اللہ نے دی زندگی دے گناہاں نو معاف کر دیتا تے میں رب نے دے نال صلح کر دی اللہ جی مینوں بندہ وکھا رب کائنات نے فرمایا میرے موسیٰ نبی اپنی زندگی دی اندر اپنی حیاتی دی اندر اپنے صبح اور شام دے اندر او میری نافرمانی کردا رہا میں اللہ نے پردے زہر نہیں کیتے تے پردے کیویں زہر کر دینا ساڈا حال کی ہے ساڈے محلے اندر ساڈی بستی اندر ساڈے شہر اندر ساڈے ہمسایاں دا کوئی منڈا یا کسے نے کوئی غلطی کر پوے تے اسی پورے پنڈ اندر پورے شہر اندر پوریاں دکان اندر دا ٹول کٹنے ہاں
फलाने दा पुत्र है, फलाने दी बेटी है, ना ना मेरे वीर ना। प्यारे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया है जेड़ा बंदा अपने मुसलमान भरा दे ऐबां दे पर्दे पाउंदा है, अपने उस भरा मुसलमान दे ऐबां दे पर्दे पा दिंदा है, अल्लाहु अकबर अल्लाह, अल्लाह ने वादा कर लिया। अल्लाह पाक फरमांदा है मेरी रोए जमीन ते रह के अपने मुसलमान भरा दे ऐबां दे पर्दे पान वाले आ जा, मैं रब ने तेरे ऐबां दे पर्दे पा के तेरा बेड़ा पार कर दिता है। दुआ करो अल्लाह सानू मुसलमान भरावां मुसलमान भैनां दे ऐबां दे पर्दा पान दी अल्लाह तौफीक नसीब फरमाए। नबी पाक दी खिदमत च जनाजा आया, नबी पाक जनाजा पढ़ान लगे, शहाबा ने सोना जनाजा ना पढ़ो। अल्लाह के रसूल फरमाते ने क्यों? सोने बंदा बड़ा गुनहगार है, ये बंदा बड़ा खताकार है। अल्लाह दे पाक पैगंबर फरमाते ने ओ मेरे साथियों मैनू ये ते दसो ना तुहाडे विचों किसे बंदे नू इस बंदे दी कोई नेकी याद है ते ओदा तज़करा कर देवे। सहाबी पिछों खड़ा होया, सोनिया इस मरन वाले दी एक नेकी मैनू याद है। आप फरमाते ने उनका तस्करा कर। सोने मैनू पता है इस बंदे ने एक रात इस्लामी लश्कर दी फौज दा पारा दिता है, ये नेकी मैनू याद है। अल्लाह दे पाक पैगंबर फरमाते ने ओए मरने वाले आ सारे लोग तेनू गुनहगार कह रहे ने, पर मैं अल्लाह दा सच्चा रसूल इस बात दी गारंटी देना जिहड़ी एक रात तू अल्लाह दे दीन वास्ते वक़्फ कीती है, अल्लाह ने ओ लेखे ला के ते अल्लाह ने तेरी उस जिंदगी दे गुनाहां नू मुआफ कर दिता है। असी लोकां दे ऐब लभदे फिरने आ, असी लोकां दियां गलतियां दसदे फिरने आ, और जेड़ा मेरा मुसलमान भरा फौत होने वाला अगर जिंदा बंदा अपने उस मुसलमान दी भरा दी कोई ना कोई नेकी नू याद करेगा, ओदा तज़करा करेगा, ते अल्लाह पाक अपने फरिश्तियां नू हुक्म फरमांदा है मेरे फरिश्तियों इन्हां बंदियां दी इस गवाही नू नोट कर लवो। बंदियां दी गवाही अल्लाह दे फरिश्ते नोट कर लेंदे ने। असी आने यार बड़ा गुनहगार है, आप बड़ा जनाब ऐसा बंदा है ना मेरे भाई ना। मुसलमान मुसलमान दे ऐबां दे पर्दा पाएगा, अल्लाह क़यामत वाले दिन उहदे ऐबां दे पर्दा पा के जन्नत दा दाखला अता फरमाएगा। अल्लाह अकबर अल्लाह। तो प्यारे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल एक आने वाला आके आंदा है, अल्लाह दे रसूल जी मैं बहुत बड़ा गुनाह कर बैठा, बहुत बड़ी गलती कर बैठा। फरमाया की गलती की है, की गुनाह किया है? आंदा सोनिया जहलीयत दा जमाना, जहलीयत दा ते साडे हां ये रिवाज पाया जांदा सी, साडे हां बेटियां पैदा होंदियां जिंदा दफन कर देंदे, बेटा पैदा होंदा ओनू जिंदा छड़ देंदे। सोनिया मैं दूर सफर ते जाना सी, सोने महबूब नबी जी मेरे घर उम्मीद सी ना, ते मैं अपनी बीवी नू वसीयत की ऐ मेरी बीवी बेटा पैदा होवे जिंदा छड़ देवी, बेटी पैदा होवे ओनू जिंदा दफन कर देवी। सोनिया ये पैगाम मैं अपनी बीवी नू दे दिता ते मैं सफर ते चला गया। कई सालों तो बाद जदों मैं अपने घर वापस आया आन दरवाजे ते दक्स दी ना, सोनिया उस बच्ची ने दरवाजा खोलिया ते मैनू अब्बू अब्बू कह के पुकारन लग पई। महबूब सोनिया मैनू भी वो बच्ची इन्नी प्यारी लगी। बीवी नू मैं पूछया ऐ मेरी बीवी आ केड़ी बच्ची कौन है? फरमाया ऐ मेरे सरताज तेरे जान तो बाद ए बेटी पैदा हुई, इन्नी मैनू प्यारी लगी, इन्नी महबूब लगी, मैनू कुछ ना आखिया। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इस आने वाले दा वाकया पे सुनते ने। आमिना दे लाल पूरी कायनात दे सरदार
जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम एदी बेटी दा वाकया बस सुनते ने ते नबी पाक दियां अखां दे विचों भी छम छम आंसू जारी हो जाते ने। सहाबा फरमाते ने ओए आन वालिया नबी पाक नू क्यों रवाई जाना है? आमिना दे लाल फरमाते ने ओ मेरे साथियों खामोश हो जाओ, शायद ये अज दा रोना अल्लाह दी अदालत च कबूल हो जाए ना। फरमांदा है सोनिया मैं जदों घर दा दरवाजा खटखटाया, बच्ची ने दरवाजा खोलिया ते मैं अपनी बीवी नू पूछया ए कौन है? सोनिया मेरी बीवी ने मैनू जवाब दिता ऐ मेरे सरताज ये अपनी बेटी है ना, एडी हुसीनो जमील बची सी ना, मैनू कुछ नहीं आखिया। महबूब सोनिया मैं एक दिन अपनी बेटी नू अपने नाल लिया ते मैं बाजार अंदर चला जाना वा ते लोग मैनू ताने देंदे ने, लोग मैनू मेने मारदे ने, सरदार चौधरी मैनू ताने देंदे ने, आंदे ने वेखो लोगो आती वाला आ गया जे, देखो वेखो लोगो आप बेटी वाला आ गया जे, और दुकानदारो आ जवाई वाला आ गया जे। सोने मैनू बड़ा गुस्सा आया, अल्लाह दे नबी जी मैं घर आ गया ना, मैं कई फड़ लईए अपनी बेटी नू अपने नाल ले आए ते जंगल बियाबान वल टुर पिया। अल्लाह अकबर अल्लाह। और बेटियां वाले हो धीयां वाले हो ना, अपनिया बेटियां नाल प्यार करया करो, अपनिया धीयां नाल मुहब्बत करया करो, अपनिया भैनां नाल प्यार करया करो, अपनिया फुफियां नाल प्यार करया करो, अपनिया भैनां नाल मुहब्बत करया करो, अपनिया धीयां नाल प्यार करया करो। और जिवें मेरे महबूब पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनिया बेटियां दे नाल प्यार कर दे, अपनिया बेटियां दे नाल मुहब्बत कर दे। अल्लाह अकबर अल्लाह। प्यारे पैगंबरें दा वाकया पे सुनते ने ते नाले रोई जाते ने, आंदा सोनिया ए मेरी छोटी जी बच्ची बड़ियां प्यारियां प्यारियां गल्लां करदी जा रही है, बड़ियां मिठियां मिठियां गल्लां करदी जा रही है। सोनिया जंगल बियाबान आ गया है, मैं टोया ते गला कटना शुरू कर दिता, मैं टोया कट रहा वा, गला खोद रहा वा। ए मेरी छोटी जी बच्ची खेलदी फिरदी है ना ते एदियां नजरां जदों मेरे ते पईयां, सोनिया महबूबा ए मेरी बेटी दौड़ के आई है ते आके पता ही की आंदी है, आंदी अब्बू जी तुहाडे हत्थां नूं साफ करा, तुहाडे हत्थां ते मिट्टी पै गई है, अबू तेरा चेहरा साफ कर देवां, अबू तेरे चेहरे ते घट्टा पै गया। सोनिया नबिया कदे मेरी बेटी मेरे चेहरे नू साफ कर दी, कदे मेरे हत्थां नू साफ कर दी, कदे मेरे पैर साफ कर दी। महबूब सोनिया मेरे दिल दे कोई असर ना होया। अल्लाह दे पाक पैगंबर जी मैं फिर टोया कढ़ना शुरू कर दिता ते मेरी बेटी खेलदी फिरदी है ना। महबूब जी जदों गड़ा मुकम्मल होया ना, मैं अपनी बच्ची नू अपनी बेटी नू इन्ना अपने हत्थां दे नाल उठाया ते गले दे अंदर दाखिल कर दिता। सोनिया मिट्टी पानी शुरू कर दी ते मेरी बेटी चीखो पुकार कर दिए, वाह वेला कर दिए, आंदी अब्बू जी मैनू जिंदा दफन ना करया जे। अबू जी मैं तुहाडियां इज्जतां ते खराब नहीं कीतियां, अबू मैं तुहानू वलामे ते नहीं दुआए। अबू जी गल सुन लवो ना, मैं तुहाडे कोलों पैसियां दा मुतालबा करांगी, ना रोटी कपड़े दा मुतालबा करांगी, हत्ता कि अब्बा जान गल सुन लवो, जिस घर दी चार दीवारी दी अंदर तुसी अपनी जिंदगी बसर करोगे, मैं उस घर दी चार दीवारी अंदर भी दाखिल नहीं होवांगी। अबू जी मैनू जिंदा दफन ना करो। सोनिया मैं मिट्टी पाई जा रहा वा, मिट्टी पाई जा रहा वा। महबूब सोनिया जदों दी गर्दन तक मिट्टी पहुंची ना ते मेरी बेटी ने मेरे पैगाम दिता है। सोनिया जदों मैनू याद आउंदी है जिस्म ते कब कभी तारी हो जाती है, पता नहीं मैनू अल्लाह मुआफ करे के ना करे। अल्लाह अकबर अल्लाह।
سونے میری بیٹی میں پیغام دیتا کی آکھیا بیٹی نے نہ میں روما نہ پیسہ منگا تے نہ میں تیرے کو لے آواں اور مینوں چھڈ کے نہ جاویں ابا متا روندی روندی مر جاواں ابو سن لے اور جس دن ہو سی روز قیامت اور جس دن ہو سی روز قیامت اللہ دے دربار لب لوانگی ابو تے تینو تے لے لنگی بدلے سارے سونے میری بیٹی نے اے مینو پیغام دیتا ہے مینو اے دسو نا کیا اے میرا جرم تے قصور اللہ معاف کرے گا کہ نہیں کرے گا اور لاہوریو سن لو اور بیگم کوٹ اندر رہنے والے سن لو نا اور جیڑا اپنی بہن دا حق مارے گا اپنی بیٹی دا حق مارے گا اپنی بیٹی دے دا بے انصافی کرے گا قیامت دا دن ہوئے گا اس بیٹی دا اس بہن دا ہاتھ ہوئے گا تے تیرا گریبان ہوئے گا اس باب سے پیارے پیغمبر فرما دینے اے آن والیا اگر تو اسلام قبول کر لویں مسلمان ہو جاویں تے جدو تو اسلام اندر داخل ہوئے گا اللہ تیرے پچھلے زندگی دے سارے گناہ ہی معاف کر دے گا کلمہ تے اسی بھی پڑھیا ہے نا کلمہ اسی پڑھیا ہے نبی پاک دسی امتیاں نبی پاک دے غلاماں لیکن اسی رب کولو ڈر دے نہیں اسی اللہ دے کولو معافی مانگ دے نہیں اسی آنے آ جگ مٹھا اگلا کنے ڈٹھا مر جانا مٹی ہو جانا سانو کنے پوچھنا ہے میرے بھائیو اگر چاہتے ہو کہ اللہ رب العزت دی ذات جہنم کولو بچائے جنت دا داخلہ عطا فرمائے ولی من خافا مقام رب ہی جنتان اینا اکھانو رب دے ڈر اور خوف دی وجہ تو گلیاں کر کے اینا بلیاں ٹلیاں کر کے اپنے رب دے نال کال ملا لے اللہ پاک تیرے گناہ معاف کرے گا اینا گناہ من اللہ نیکی اندر تبدیل کرے گا اللہ کو دعا ہے جو کچھ سنے اور سنایا اللہ عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے آخر دعوا ان الحمدللہ رب العالمین